بعد 3 دن دے بعد ہوش آئی حکیم نے جسم دا گوشت کٹیا مردہ گوشت کٹیا بابا جی جڑے ویلے ٹھیک ہو گئے نوجوان دوبارہ جیل چ ڈکیا گیا ایک بندہ آگے کہنے لگا نہیں مارا کھاندے ہو قرآن پیچھے نہیں مارا کھائی جاندے ہو کوئی انج دا جملہ بول دیو جان چھٹ جاوے اللہ دی بارگاہ دے مجرم بھی نہیں بنو گے فرمایا ایک باری جیل دی کھڑکی جو باہر بیخ انہیں کھڑکی جو باہر بیکھیا لکھاں لوگ قلم گواہت لے کے بیٹھے ہوئے نہیں فرمایا میں مکر گیا سارے مکر جانے نوجوانوں بابا کوڑے کھاندہ رہے آؤ پر مقام کی ملے جدو امام احمد بن حنبل دا وصال ہویا کسے خواب جوے کے پوچھے اب کی بنے آؤ فرمایا اللہ نے عرش دے نیچے کرسی بٹھا کے منو بٹھایا فرمایا فرشتے آؤ انہیں میرے قرآن لی بڑیاں مارا کھدیان قیامت تک دیتے ہیرے تے جواہر نے چھابر کر دے رہا ہوں پوچھے اب ملیا انعام کی ہے فرمایا اللہ نے فرمایا تیرے چہرے تے میری قرآن دی وجہ تو کوڑے وجہ نے آج میں تیرے سامنے اپنا چہرہ کر دینا ویکھی جا قرآن پڑھی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آوازنا سب پڑھی صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافعی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گرامی قدر حضرات آج پاکستان دی حکومت دی طرف تو یوم تقدیس قرآن منایا جا رہے ہیں جس طرح کہ آپ احباب نو تمام نو خبر ہے کہ سویڈن دے اندر ایک غیر مسلم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین متین دی اور حضور علیہ السلام دے قرآن دی بے ادبی اور گستاخی کر دے ہوئے ہیں حکومتی اجازت دے نال اور عدالتی اجازت دے نال قرآن مجید نو جلا کے تے قرآن پاک دی توہین کی تھی جس کی وجہ تو عالم اسلام سراپا احتجاج ہے اور مطالبہ کی تجارے کہ سویڈن حکومت اس بات معذرت بھی کرے اور آئندہ تمام یورپین ممالک اور
تمام یہود و حنود اور نصارہ اس بات تو طائب ہو کے مسلمانہ نے عالم کو معافی بھی مانگن اور یہ واسطے ایسے قانون پاس کیتے جامن کہ آئندہ ایسی کوئی حرکت نہ کیتی جائے۔ تو آئندہ خطبہ جمعۃ المبارک قرآن مجید فرقان حمید دی عظمت اور دی حفاظت دی حوالہ نہ لے، تحفظ قرآن اور عظمت قرآن مجید دی حوالہ نہ لے۔ گرامی قدر حضرات، ویسے تو ہر مسلمان جڑا رسول عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے وہ محافظ قرآن ہے۔ اسی سارے قرآن مجید اور صاحب قرآن دی عزت دی حفاظت کرنے والے ہیں، مگر قرآن مجید فرقان حمید اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ پروردگار عالم نے ارشاد فرمایا کہ اساں ہی اس قرآن اس ذکر نو نازل فرمایا اور اسی ہی دی حفاظت کرنے والے ہیں۔ قرآن مجید فرقان حمید تو پہلے بھی 3 کتاباں اللہ کریم نے آسمانی نازل فرمایا، زبور، تورات، انجیل، مگر انہاں کتاباں دے بارے اللہ کریم نے انہاں دی حفاظت دا ذمہ نہیں لیا، اور آج انہاں کتاباں دے اندر تحریفات ہو گئیاں، انہاں تبدیل کر دیتا گیا، مفہوم بھی بدل دیتے گئے اور الفاظ بھی بدل دیتے گئے، مگر 15 صدیاں گزر گئیاں قرآن مجید فرقان حمید دی زیر نو کو زبر تو زبر نو زیر نہ کر سکیا، کیونکہ یہ حفاظت دی ذمہ داریاں عرشاں والے خدا نے آپ لے لیاں۔ قرآن مجید فرقان حمید اندر ہی اللہ نے قرآن مجید متعلق فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، فرمایا اے او کتاب جدے وچ ریب کوئی نہیں، شک کوئی نہیں، اور سارے متقین واسطے ہدایت بن کے آئی، ادھے وچ ریب نہیں، کیونکہ جٹ محمد نازل ہوئی اس محمد وچ عیب نہیں، اس مصطفیٰ چ بھی عیب نہیں، تے قرآن جڑی کتاب نازل ہوئی ہوتے کتاب چ بھی عیب نہیں، کوئی شک نہیں۔ قرآن اللہ دا کلام ہے، قرآن مجید فرقان حمید 1500 سال تو لے کے آج تک اپنی تبانیاں دے نال روشن ہے، تے سینیاں نو روشن کر رہے ہیں۔ اللہ نے انہاں پاکیزہ سینیاں دا انتخاب کیتا قرآن دی حفاظت واسطے، جڑے آج بھی حافظ قرآن ہے، 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے، تے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے۔ ہر سال مسلمانہ نے عالم تراویح دے اندر رمضان المبارک دے ماہ مکرم دے اندر قرآن پڑھ دے بھی نہیں اور سن دے بھی نہیں۔ مدرسہ لسانیہ انوار القرآن دی طرح دنیا چ لکھاں مدارس ایسے نے جڑے بچوں نے حافظ قرآن بنا رہے، صبح تو لے کے شام تک اور شام تو لے کے صبح فجر تک دنیا دے ہر کونے چ قرآن پڑھیا جا رہا، اور ساڑھے تے بابیاں دیاں قبراں تے قرآن پڑھیا جاتا ہے، جڑے قرآن دیا حفاظتہ کر کے قبرہ چ چلے گئے انہاں دیا قبرہ تے آج بھی قرآن پڑھیا جا رہا۔ گرامی قدر حضرات، آج مسلمانہ نے عالم پورے دنیا دے اندر احتجاج کر کے تے دسنا چاہتے ہیں کہ اسی نبی پاک دا کلمہ پڑھنے والے، اسی سارے مجاہد قرآن تے حافظ قرآن تے محافظ قرآن، اسی سارے تحفظ قرآن واسطے اپنی جانہ بھی قربان کر سکنے ہیں۔ جڑا نبی دے نام تے جان دے سکتا ہے او نبی دے نام تے جان لے بھی سکتا ہے۔ گرامی قدر حضرات، غیر مسلمان تے قرآن تے صاحب قرآن دی توہین کر دیتی، مگر اسا مسلمانہ واسطے بھی لمحہ فکری آئے، کیا انہاں دی اتنی جرت نصرانیاں دی تے یہودیاں دی ہے سی کہ اس آنے قرآن تے صاحب قرآن رسول عربی صلی اللہ علیہ وسلم دی توہین کرن؟ ایمان ساڑھے کمزور ہیں، او بھی وقت انہا یہودیاں دیکھیا کہ جدو ماما اپنے بچیاں نو یورپ دے اندر کہہ دیا سن بیٹا سو جا نہیں تے صلاح الدین ایوبی آ جاوے گا، ایتے سبحان اللہ کہنی سی۔ او دور میں اسلام دا دیکھیا جدو یہودی ماما اپنے بچیاں نو کہہ دیا سن بیٹا سو جا نہیں تے صلاح الدین ایوبی آ جائے گا، اتنا خوف یہودیاں دے سینے اندر مسلمانہ دا سی کہ ماما صلاح الدین ایوبی دا نام لے کے اپنے بچیاں نو ڈران دیا سن۔ او صلاح
صلاح الدین ایوبی نے مینوں تے تہانوں اج دے مسلماناں نوں پیغام دیتا سی صدیاں پہلے صلاح الدین ایوبی کو پوچھا گیا کہ اسلام تلوار نال پھیلیا یا اخلاق نال پھیلیا؟ آپ نے فرمایا مینوں اے تے نہیں پتا کہ اسلام تلوار نال پھیلیا یا اخلاق نال پھیلیا، مگر مینوں اے پتا اسلام دی حفاظت جدوں ہوے گی تلوار دے نال ہی ہوے گی۔ تو مسلمانہ نے جدو دی تلوار چھوڑ دیتی، انہا یہودیاں تے نصرانیاں نو اتنی اوقات ہوگی کہ قرآن مجید نو جلاون، رسول عربی صلی اللہ علیہ وسلم دی توہین کرن۔ آج پھر مسلمانہ نے ایک صلاح الدین ایوبی دی ضرورت ہے، آج پھر ایک محمود غزنوی دی ضرورت ہے، آج اسلام پھر کسے محمد بن قاسم نو آوازہ پہ دے دے۔ گرامی قدر حضرات، آج مسلمانوں نے اپنی غیرت ایمانی دا ثبوت دینا پوے گا۔ اسی سارے انہا یہودیاں تے نصرانیاں تے عیسائیاں دیاں ساریاں پروڈکٹس دا بائیکاٹ کر کے اور ہر مسلمان اپنے اپنے طور تے اپنی استطاعت مطابق احتجاج ریکارڈ کرواوے، اور اسی حکومت پاکستان کو بھی مطالبہ کرانگے سویڈن دے سفیر نو ملک بدر کیتا جاوے، انہوں پاکستان وچوں نکالیا جاوے، اور ہر طرح دا انہاں رابطہ ختم کیتا جاوے۔ رازق کل بھی رب سی، رازق آج بھی رب ہے، اسی کسی کو لے کے نہیں کھاندے۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والا مسلمان اللہ تے توکل کر دے۔ گرامی قدر حضرات کر دے او بھی دور سی، یہ مسلمانہ کو ادھار لے کے کھاندے سن۔ آج مسلمانہ نے اپنی حالت اتنی پست کر لئی کہ ساڑھے قرآن تے صاحب قرآن دی توہین کرن۔ آئیے حاضرین محترم، میں ایک پیغام بھی دینا چاہنا کہ نال نال مسلمانہ نے عالم نو وہ پیغام یاد کروانا چاہنا جڑا قرآن نے سانو قرآن مجید عظمت دے حوالے نہ دسیا۔ میاں محمد بخش نے فرمایا سی زیراں زبراں شدہ مداں شان تیری وچ آئیاں، آما لوگاں خبر نہ کائی خاصا رمضان پائیاں۔ آدم چشتی مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے، ظہوری مرحوم نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے، تے میاں محمد بخش دا ایک شعر ایک پاسے کہ آپ نے فرمایا زیراں زبراں شدہ مداں سب شان تیری وچ آئیاں، آما لوگاں خبر نہ کائی خاصا رمضان پائیاں۔ آئیے میں تو انہوں قرآن وچو قرآن دی عظمت سناواں، آنکھو سبحان اللہ تے پڑھئے قرآن بھائی، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آج جڑا گھروں ارادہ کر کے آیا کہ میں نبی دے قرآن دا محافظ بن کے چلیا، او بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ پروردگار نے فرمایا کملی والے بڑی برکت والی ذات جنہیں اپنے یار دے قرآن نازل فرمایا، فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ فرمایا جنہیں اپنے یار تے فرق کرنے والی کتاب ایک قرآن نازل فرمایا تاکہ میرا یار سارے عالمین ڈر سنانا والا بن جائے۔ اللہ نے قرآن دے وچ قرآن دیا شانہ بیان فرمایا، فرمایا وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ پروردگار نے فرمایا کملی والیا اسا تو آڑے تے کتاب نازل فرمائی جڑی ہر چیز دا بیان کر دیئے۔ فرمایا وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي
کتاب مبین فرمایا ہر خشک تے تر چیز دا ذکر اس قرآن دے اندر فرمایا کل صغیر و کبیر مستتر اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز اس قرآن دے اندر اللہ نے مقدموں کا دیتی فرمایا کل فی کتاب مبین اللہ نے رجا فرمایا سارا کچھ قرآن میں چھے سارا کچھ قرآن میں چھے نوجوان سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے سارا کچھ قرآن میں چھے کون بولو سبحان اللہ امام احمد بن حنبل کو لے کے بابا آیا کہنے لگا لجپال میں جوان ساتھ اللہ نے میں بیٹی عطا کی تھی تے میرے کو اللہ نے دولت بھی بڑی عطا کی تھی تے میں منت مان لئی سخنا سکھ لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی تو بیٹی دی شادی کرانگا تے بیٹی نو جہیز ہے ساری کائنات تے دو جہاں دی دولت دے وانگا آج میری بیٹی جوان ہو گئی جدو بیٹی پیدا ہوئی سی میرے ورگا امیر کوئی نہیں تے آج میرے ورگا غریب کوئی نہیں ہونا بیٹی دی شادی دا بیلہ ہے تو جہیز ساری کائنات دی دولت دینی ہے تے کی دے وہاں فرمایا جا بابا بیٹی نو جہیز رب دا قرآن دے دے سمجھے ساری کائنات ہی دے دیتی ہے کیونکہ رب قرآن جو فرماتا کلن فی کتاب مبین سارا کچھ قرآن چھے سارا کچھ قرآن چھے کو سمجھن والا ہوئے تھے صحیح امام غزالی رحمت اللہ علیہ کو لے کے بندہ آکے کہنے لگا حضور سائنس کہن دی ہے کہ ستارے حرکت کر دینے تے ستارے گھوم دینے زمین بھی گھوم دیئے سورج بھی گھوم رہے چاند بھی گھوم رہے مریخ عطار و زحل سارے ستارے پہ گھوم دینے اے بھی سائنس کہن دی ہے کہ اے سیدھے بھی گھوم دینے تے اس طرح بھی گھوم دینے یعنی دو طرح اپنے مدارے چ گھوم دینے تے قرآن چ کلن فی فلقی یسبحون کہہ کے اللہ نے ستاریاں دی سیدھی چال دا ذکر تے فرمایا ہے پر قرآن چ ستاریاں دی الٹی چال دا ذکر کوئی نہیں تے حضور اے قرآن چ تسی کہہ دیو سارا کچھ تے سیدھی چال دا ذکر ہے الٹی دا کوئی نہیں آپ نے ارشاد فرمایا تو قرآن سمجھے ہی نہیں فرمایا جڑی آیت تو پڑھیے اے دے بیچ الٹی چال دا بھی ذکر ہے تے سیدھی دا بھی ذکر ہے انہیں پوچھا کیویں فرمایا کلن فی فلق انہوں ادرو پڑھیے پھر بھی کلن فی فلق بن دے ادرو پڑھیے پھر بھی کلن فی فلق بن دے فرمایا ایسے آیت جو ستارے دی سیدھی چال دا بھی ذکر ہے الٹی چال دا بھی ذکر ہے پتہ چلیا سارا کچھ قرآن ویچے سارا کچھ قرآن ویچے گرامی قدر حضرات زمین تے آسمان دی ہر چیز دا ذکر اللہ نے قرآن فرما دیتا گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید نو کون بدل سکتا تے کون اس قرآن دی توہین کر سکتا بڑے بڑے کافر آئے ابو جہل بھی اے عتبہ تے عتیبہ شیبہ ابو لہب اخنس بن شریک امیہ بن خلف بڑے بڑے کافرانوں آئی تے مانسی وہ کہندے سن اسی عربی بڑی سونی بولنے ہاں تے قرآن بھی عربی ہے نا اسی قرآن دی مثل بنا کے لے آما گے اے محمد جیڑا قرآن پڑھ دے جیڑا ایک کلام پڑھ دے اے تا اسی بھی بنا سکنے ہاں اے بھی عربی اسی بھی عربی اللہ نے فرمایا چلو انج کرنے ہیں نا پھر ایک چیلنج نہ کر لئے اللہ نے چیلنج فرمایا 15 صدیاں پہلے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ یار ہو روچا بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِصُورَةٍ مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ پروردگار نے رشا فرمایا او میرے یار دیاں ریساں کرنا والے اللہ نے رشا فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بصورت من مثلہ فادعوا شہداءکم من دون اللہ ان
کنتم صادقین۔ اللہ نے رجا فرمایا جاؤ اپنے سارے مددگار لے آؤ۔ اللہ نے رجا فرمایا فاتو بسورت من مثلہ، فرمایا قرآن دی چھوٹی تو چھوٹی سورت دی مثل بنا کے لے آؤ۔ نوجوانوں سارے نے سر توڑ کوششاں کر لیا، کوئی قرآن دی ایک آیت بھی بنا سکیا، وہ بھی عربی سن، قرآن بھی عربی سی۔ پتہ چلیا قرآن عربی آنل نہیں آندا، ابو جال نو بھی عربی آندی، ابو لہب نو بھی عربی آندی ہے، پر اونا نو عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی، بلال نو حبشی ہو کے قرآن دی سمجھ آئی۔ یہ گلہ فضل دیا انہوں نے عربی ہو کے قرآن دی سمجھ نہ آئی، بلال حبشی ہو کے قرآن دی سمجھ آ گئی۔ معلوم ہویا کہ رب دے فضل نہ ہوندے، او دے کرم نہ ہوندے۔ میں کتابہ پڑھیا کہ عرب دا ایک بہت بڑا شاعر، بہت بڑا شاعر، سارے شاعران دا مکے دے اندر استاد گنے جاتا سی، اللہ دی توحید ایمان رکھدا سی۔ انہیں جب دیکھیا کہ میری ساری قوم بت پرستی کر دیئے، انہیں مکہ چھوڑیا تے آؤ ایک پہاڑ دی غار اچ جا کے تے انہیں ڈیرے لگا لے، اللہ اللہ کرنی شروع کر دیتی۔ مکے دے سارے او دے شاگرد کٹھے ہو کے تے غار دے باہر بیٹھ کے آواز دے کے کہنے لگے استاد جی اگر تسا غار چ ڈیرے لگا لے تے سانو شاعری کون سکھاوے گا، اسی کدی شاگردی کران گے، ساڈے شعراں دی اصلاح کون کرے گا؟ انہیں اندرو جواب دیتا کہ بیٹا تسی روزانہ شعر لکھ کے لے کے آیا کرو تے تسی غار چ کاغذ تے یا کسی چیز تے لکھ کے چمڑے چ سٹ دیا کرو، میں او دی اصلاح کر کے باہر سٹ دیا کراں گا، اس طرح پڑھاں گے میرے سامنے کوئی نہ آوے، میں بت پرستان دے سامنے نہیں جانا۔ او دے شاگردان نے روزانہ شعر تے غزل لکھ کے تے غار دے اندر اپنی غزل نو لکھ کے سٹنا، انہیں او دی اصلاح کر دینی۔ گرامی قدر حضرات وقت گزردا جا رہا جدو اللہ نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی نا، پڑھا سورۃ الکوثر، میں پتہ کیوں سناوا لگا، اللہ نے فرمایا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِثْلِهِ، یہ جڑی تا دے نیچے دو زیران ہے نا، ایک قلت دے معنی دے دیا، اللہ فرمایا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِثْلِهِ، فرمایا سب تو چھوٹی صورت دی مثل بنا کے لے آؤ، تو سب تو چھوٹی صورت اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، سورۃ الکوثر سب تو چھوٹی صورت، اللہ فرمایا بڑیاں چھوڑو، سورہ بقرہ بہت بڑی صورت ہے نا، اللہ فرمایا کسی چھوٹی صورت ورگی صورت بنا کے لے آؤ، اور 1500 سال تو قرآن دا چیلنج ہے، 1500 سال تو چیلنج ہے، کوئی قرآن دی مثل ایک لفظ نہ بنا سکیا، ایک حرف نہ بنا سکیا، کیوں؟ انسان دی بنائی چیز دا انسان کچھ نہ کچھ کر سکتا ہے، او دا کوئی نہ کوئی انسان ڈپلیکیٹ بنا کے لیا سکتا ہے، ایک نے جہاز بنایا، دوسرے نے راکٹ بنا لیا، ایک نے راکٹ بنایا، دوسرے نے میزائل بنا لیا، ایک نے میزائل بنایا، انہیں ایٹم بم بنا لیا، کسی نے کار بنائی، دوسرے نے ٹرک بنا دیتا، کسی جہاز بنا دیتا، سارے نے کسی نہ کسی دی کاپی کر کے بنا لیا، کیوں؟ انسانہ نے بنایا سی نا، تے سب کچھ بنا سکتے نے، پر ایک مچھر دا پر ٹوٹ جائے کوئی لگا نہیں سکتا، کیونکہ انسانہ دیا بڑیاں چیزاں دی مثال ہو سکتی ہے، رب دی بنائی دی مثال نہیں ہو سکتی۔ انہوں نے اپنیاں کتابہ دیا تحریفاں کر لیاں، پر رب دا قرآن سی نا، قرآن سی، اللہ نے فرمایا لے آؤ کوئی دی مثال، کوئی کاپی دے کر کے لے آؤ، کوئی ایک سورت ہی بنا کے لے آؤ، اللہ فرمایا کوئی ایک آیت ہی بنا کے لے آؤ۔ گرامی قدر حضرات، ان او دے شاگردان نے نا اے سورۃ الکوثر لکھی، پڑھئے قرآن، نوجوانوں دے سورت جڑے ویلے سورۃ الکوثر نازل ہوئی، اللہ نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ نوجوانوں اتنا آیتاں دے شاگرد نے لکھیاں، انہیں لے کے غار دے اندر سٹیاں، آواز دے کے کہنے لگا استاد جی میں 3 مصرے لکھ کے لے کے آیا، استاد جی دی ربائی بنانی ہے، 4 مصرے پورے کرنے، انہوں 4تھا مصرہ نہیں آ رہا، وزن تے پورا نہیں اتر رہا، کہنے لگا استاد جی یہ 4تھا مصرہ لکھ دیا آجے، میں 3 دے مصرے لے کے آیا، اِنَّا آتَيْنَاكَ
الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر. انہیں واپس کاغذ سٹیا، شاگرد نے کھول کے بیکھیا، اوپر لکھیا تھی انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر ما هذا قول البشر. انہیں چوتھا مصرع لے کے بھیجا ما هذا قول البشر، اے بندے دا کلام ہے ہی نہیں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ، اے بندے دا کلام ہے ہی نہیں. انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر ما هذا قول البشر. اے دے مخالفین بھی مننا پہ گیا، مخالفین بھی مننا پہ گیا کہ قرآن دی مثال نہیں بن سکتی. نہ کوئی قرآن دی مثال بنا سکیا، نہ کوئی مصطفیٰ صاحب قرآن دی مثال آ سکیا. گرامی قدر حضرات، اللہ نے اپنے محبوب کتاب یوں نازل فرما دیتی. فرما تبارک الذی نزل الفرقان، اے فرق کرنے والی کتاب ہے، اے فرق کر دیں دی اپنے تے بیگانے دا. پڑھا قرآن کدے کدے جو فرق کر دے. قرآن وچوں آج قرآن دی شان سنی جاؤ نا. میں نال نال اس بات قرآن پڑھ رہا کہ قرآن اپنی شانہ آپ بیان کر دے، کوئی مننے نہ مننے. گرامی قدر حضرات، رب نے قرآن دی شانہ اتنی بلند کر دیتی ہیں. ساڑھا نکا نکا بچہ قرآن مجید محافظ بھی ہے تے حافظ بھی ہے. میں کتاب اج پڑھیا، اللہ نے ایک دن فرشتہ نے فرمایا جاؤ زمین برباد کر کے آ جاؤ، عذاب کر دو. سورے فرشتے عذاب لے کے زمین تے آئے تھے. اللہ نے تھوڑی دیر بعد فرمایا واپس آ جاؤ. یا اللہ کیوں؟ اللہ فرمایا بڑے تے ستے نے، پر وہ جڑے چھوٹے چھوٹے بچے صبح صبح اٹھ کے قرآن پہ پڑھ دے رہے نا، انہاں چھوٹے دی وجہ تو میں بڑیاں دے گناہ معاف فرما دیتے ہیں. ساڑھے چھوٹے چھوٹے بچے صبح اٹھ کے جدو قرآن پڑھ دے، بڑے ستے ہوندے تے انہاں دے صدقے رب بڑیاں دے گناہ معاف کری جاندہ. اتھے ہر بچہ حافظ قرآن، ہر بچہ محافظ قرآن ہے. سنیے قرآن، قرآن کا دے چھ فرق کر دے. انہاں نو تکلیف کیے یہودیاں نو، انہاں نصرانیاں نو تکلیف کیے. ایک کیوں کدے قرآن دے صاحب قرآن دی توہین کر دے، اصل تکلیف کیے. آؤ میں دساں، اللہ نے قرآن چہ بیان فرمایا، اللہ نے رجا فرمایا وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ. اللہ نے رجا فرمایا جی میں زندہ تے مردہ کدے برابر نہیں ہو سکتے. اللہ نے رجا فرمایا وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ. اللہ نے فرمایا جی میں انا تے سجاکھا برابر نہیں ہو سکتے. کدرے رب نے رجا فرمایا قُلْ هَلْ يَسْتَوِي الَّذِينَ يَعْلَمُونَ وَالَّذِينَ لَا يَعْلَمُونَ. فرمایا عالم تے جاہل کدے برابر نہیں ہو سکتا. اللہ نے رجا فرمایا لا يَسْتَوِي أَصْحَابُ النَّارِ وَأَصْحَابُ الْجَنَّةِ. اللہ نے فرمایا جنتی تے دوزخی کدے برابر نہیں ہو سکتے. انج ایمان والا تے یہودی تے عیسائی تے مشرک کدے برابر نہیں ہو سکتے. کہ میں زندہ تے مردہ برابر نہیں ہو سکتے. کہ میں دھوپ تے چھاں برابر نہیں ہو سکتے. کہ میں اندھیرا تے اجالا برابر نہیں ہو سکتا. ایمان والا تے مشرک کدے برابر نہیں ہو سکتا. انہاں نو پتہ نہ اسی مسلمان دی برابری کر سکنے آئے، نہ اسی قرآن دیا برابریاں کر سکنے آئے. آئے دین تو ہی نہ کر کے ساڑھے دل پہ دکھان دینے اسی بھی ایہی کہنے آئے اے دین نبی دا اج بانگ یتیمان کہ روے پہ کرلاوے کہ ہووے کوئی عمر بہادر کہ روندے نو گل لاوے. رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا حکمران گزرے ہندوستان دے اندر. بہت بڑا حکمران، بڑا معروف ہے تاریخ دے اندر رنجیت سنگھ.
انہیں ایک مرتبہ اپنی ساری کبینہ بلا لی تے دربار جو بلا کے تو انہیں آکھیا کہ میرا ارادہ ہے کسی طریقے مسلمانہ دا قرآن بدل دئیے، ادھے وچ تحریف کریے۔ انہیں آکھیا ادھر والی صورت ادھر کر دیو، ادھر والی صورت ادھر کر دیو، ادھر دی آیت ادھر کر دیو، ادھر والی آیت ادھر کر دیو، زیرہ دیاں زبران دیاں پیشاں بنا دینے ہاں۔ رنجیت سنگھ نے جدو انہا آکھیا نا ڈیرا جب بابا اٹھ کے کھڑا ہو گیا، کہنے لگا تو چلا ہو گیا، ابو جال کو عربی ہو کے تے قرآن نہیں بدلیا کرا، کہرے کو پنجابی ہو کے کیویں بدلیا جانا۔ انہیں آگیا جے بدل بھی لویں تے ورکیاں تو بدل لویں گا تے آپ سینیاں جو کون بدلے گا؟ سینیاں جو کون بدلے گا؟ کیونکہ دیا حفاظت دیا ذمہ داریاں عرشہ والے خدا نے آپ لیاں۔ ہارون رشید بادشاہ دا پتر مامون رشید اودے دربار دے اندر ایک یہودی آیا تے انہیں بڑی علمی گفتگو کی تھی۔ مامون رشید نے انہوں آکھیا کہ تو اتنا صاحب علم ہے تو اسلام قبول نہیں ہو، کیوں نہیں کر لیتا؟ اتنا تو سمجھدار ہے، عقل مند ہے۔ اللہ نے تینوں صورت بھی بڑی حسین عطا کی تھی، آواز بھی سونی ہے، علم بھی بڑھائے، اللہ نے تینوں صاحب کلام بھی بنائے، صاحب بصیرت بھی ہے، اسلام کیوں نہیں قبول کر لیتا؟ وہ کہنے لگا نہیں کہ نہیں، میرے واسطے میرے باپ تے دادے دا دین ہی ٹھیک ہے۔ چلا گیا، ایک سال دے بعد آیا تے مامون رشید دربار جو انہیں نبی پاک دا کلمہ پڑھیا نالے مسلمان ہو گیا، اٹھ کے انہیں قرآن تے صاحب قرآن تے اسلام دی عظمت دے اتے بڑی سونی تقریر فرمائی۔ مامون رشید بڑا حیران ہو کے کہنے لگا کہ میں تینوں پچھلے سال اسلام دی دعوت دیتی تو میری دعوت قبول نہ کی تھی، اسلام قبول نہ کی تھا، آج تو کلمہ بھی پڑھ کے آیا ہے، اسلام تے قرآن تے کملی والد شان جو تقریر بھی کی تھی، وجہ کی ہوئی؟ کہنے لگا بادشاہ تو میں نے آکھا سی کہ میں بڑا بصیرت والا تے بڑی عقل والا تے میں اسلام کیوں نہیں قبول کردا؟ کہنے لگا ایک دن میں نے بیٹھے خیال آیا کہ میں آزما کے دیکھاں کہ کیڑا دین سچا ہے تے اپنی اصل حالت تے کیڑا دین ہے۔ وہ کہندہ میں تورات دے 3 نسخے یعنی 3 تورات دیا کتابہ لیا، انہاں 3 کتابہ میں علیحدہ تحریف کر کے تے میں انہاں ویچ تبدیلی کر دیتی۔ کہنے لگا میں پکڑ کے نہ تے یہودیاں دے کنیسہ دے اندر عبادت خانے چ گیا تے انہاں دے وڈے عالمان میں آکھیا کہ اے میں تورات دے 3 نسخے لے کے آیا نو خرید لو۔ کہندہ انہاں خرید لے، کہندہ پھر میں انجیل دے 3 نسخے لے تے او دے چ تبدیلیاں کر کے تے میں عیسائیاں دے پادری کول گرجے چ گیا، میں مختلف پادریاں نو او عیسائیاں دے او انجیل دے نسخے بیچ دیتے، انہاں بھی خرید لے۔ کہنے لگا پھر میں قرآن دے 3 نسخے لے تے میں انہاں چ تبدیلی کر کے نہ تے مسلمانہ دے مدرسے گیا تے میں انہاں نے آکھیا قرآن خرید لو، انہاں آکھیا پہلے ٹھہر جو پہلے چیک کر لئیے، نکا جا بچہ بلا کے آکھیا ذرا چیک تے کر، انہیں آکھیا جی یہ ٹھیک نہیں، ٹھیک بجھیا کیوں؟ اوکھے میں حافظ قرآن میں قرآن پڑھ کے بیکے انہیں بیچ بڑیاں تبدیلیاں کی دیاں، کہندہ میں نے سمجھ آگئی کہ دین سچا ہے، او جنہ دے چھوٹے چھوٹے بچے حافظ قرآن تے محافظ قرآن ہے، اے دین سچا ہے۔ حضرت امام یحییٰ فرماندے نے میں مکہ شریف گیا، توجہ ہے میرے کل، یہ میرے بڑے پرانے بیلی چودھری ہاتھ صاحب تشریف لے آئے نے، وہ اس واسطے اگے آگے نے کہ انہوں نے پتا کہ میں ناراض ہاں تھے تو کہ لیٹ آئے نے، تو میں سمجھ گیا بہرحال بسم اللہ تشریف رکھو۔ حضرت امام یحییٰ کو پوچھا گیا، یحییٰ بن اقسم آپ کو پوچھا گیا کہ حضور یہ واقعہ مامون رشید دربار سے گزرے ہے، انہوں نے فرمایا بالکل ٹھیک گزرے ہے۔ حضور کیوں؟ ان توجہ میرے بعد رکھا جدرا میرے بعد توجہ رکھو۔ پوچھا کیوں؟ آپ نے فرمایا جدو آئی نا تورات انجیل تے زبور دیواری، اللہ نے قرآن مجید فرمایا بِمَسْتُحْفِظُوا مِن کتاب اللہ، اللہ نے فرمایا کہ اساں انہاں دی ڈیوٹی لگا دیتی کہ اپنی کتاباں دی حفاظت کرو، او یہودیوں اپنی زبور تے تورات دی حفاظت کرو تے عیسائیوں اپنی انجیل دی حفاظت کرو۔ فرمایا انہاں دیاں ڈیوٹیاں علماء دیاں سن کہ اپنی کتاباں دی حفاظت کرن، او تبدیل ہو گئیاں تے جدو آئی نا قرآن دی واری، اللہ نے رجا فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ
لحافظون اللہ نے فرمایا اس قرآن ایسا ہی نازل فرمایا اسی اس قرآن دیا حفاظت کرنے والے ہیں اللہ نے قرآن نازل بھی آپ فرمایا یہ دیا حفاظت بھی آپ کر دائے میں تے اکثر پڑھیا کرنا وہاں یہ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ان جیدے جیدے واسطے ہاتھ کھڑا کر لوے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن تو یہ نہ سنجیا سی صاحب نے شیر پڑھیا او میں پہلے قرآن دی دلیل دیواں اللہ نے رجا فرمایا وکیلی ہی یا ربی اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی ترجمہ کر کے بیخ لو ہی بند ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے ایک منٹ پڑھنا تے نہ پڑھنا تے اپنے نصیب ہے نا قرآن تے اساں کدے سال چ بھی ایک باری نہیں پڑھیا ہے نا ہن نہیں تساں بولنا سویرے اٹھ دے جڑے بندے نے فیس بک دی زیارت کرنی ہوے انہوں قرآن پڑھن دی تے قرآن دی زیارت دی توفیق تے نہیں نہ ہوندی ساڈے بڑے اٹھ دے سن تے پہلے قرآن دی زیارت کر دے سن اسی اٹھنے تے پہلے فیس بک دی زیارت کرنے ہیں نا تے سانو کی پتہ ہوے یہودی توہین کر دے نے پے کر عیسائی تو ہین کر دینے قرآن دی پے کرن سانو کی لگے مولوی ہیں نا عبادت کر مولوی ہیں نا ریلیاں کڈن والے مولوی ہیں تقریرہ کرن والے اے مولویاں دا کام ہے کیوں اس واسطے کہ اسا قرآن سمجھے ہی نہیں تے صاحب قرآن سمجھے ہی نہیں اسا کلمے دی قدر کیتی ہی نہیں کیوں سانو جم دی ماں دی گودی چ قرآن تے کلمہ مل گیا اسا کی قدر کیتی پوچھ انہاں کولوں جنہاں نو 100 کوڑا ایک دن وجدا سی پوچھیا گیا کیوں آکھیا بادشاہ کہندہ قرآن مخلوق ہے تے امام احمد بن حنبل فرماتے ہیں ہڈیاں باقی رہ جان گوشت سارا اتر جائے پر میں پھر بھی کہنا قرآن مخلوق نہیں قرآن رب دا کلام ہے قرآن مخلوق نہیں رب پوچھو نہ کلو قرآن دی قدر پوچھو نہ کلو قرآن دی قدر امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جس جگہ فوت ہوئے سن نا توجہ میرے وال کرے ادھر جس مقام تے آپ دی روح قبض ہوئی سی نا امام ابو حنیفہ دی اس مقام تے حضرت امام ابو حنیفہ نے 60 سال 7000 مرتبہ قرآن مجید پڑھیا 7000 مرتبہ اس مقام تے آپ نے قرآن مجید پڑھیا سی جتھے آپ دا وصال تے انتقال ہویا سی سانو تے زندگی چے ایک مرتبہ بھی پڑھن دی توفیق نہیں نا انہاں 7000 مرتبہ قرآن زندگی چے پڑھیا 7000 مرتبہ میری ملت نوجوانوں اچھا پڑھنا قرآن تے ہورے نصیبہ چ ہے کہ نہیں جلہ سارے تے نصیبہ چ کرے تے اے تے پڑھ لئیے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے نہیں سمجھے تے ہور آسان پنجابی چ کر کے عرض کرا اے توتا رکھیا ہوندا کہ یہ لوگا گھر وچ توتا جن پنجابی چ رات ہوتا کہندے نے او انساناں دی طرح گلاں کر دے انہوں جیڑی گل سکھائیے اوہی کر دے کلمہ سکھا دیے کلمہ پڑھ دے درود سکھا دیے درود پڑھ دے السلام علیکم کہہ دیے تے او السلام علیکم دا جوابی وعلیکم السلام کہہ دے یعنی وہ توتا انساناں وانگو گلاں کر دے تے لوگوں نے بڑا مہنگا خرید کے گھر پال دینے تے پیار کر دینے کیوں کیونکہ وہ ساڑھے ورگیاں گلاں کر دے وہ جڑا ساڑھے جیاں گلاں کرے وہ سانو سونا لگ دے جڑا محمد ورگیاں گلاں کرے قرآن پڑھے رب نو بڑا سونا لگدا ہے کیونکہ قرآن میرے نبی دی بولی دا نا ہے نا قرآن ساڑھے نبی دی بولی دا نا ہے نا انہیں پڑھئے ڈال کے کنے کنے پڑھنا ہاتھ کھڑا کرے نصیبہ والا سارے نو دعوت نہیں انہیں سارے مل کے میرے نال پڑھئے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدائی نہیں کسے ہوری دا بیان چنگا
میں تہاڈی آواز سنی ہے کسے ہو جنوں نہیں لگ دو بولے کسے ہو ریدہ بیان چنگا لگ دائی نہیں ہاتھ کھڑے کر کے سارے لہرا کے ایک باری بولو ساڑھے نبی دی زبان ساڑھے واسط قرآن کسے ہو ریدہ بیان چنگا لگ دائی نہیں کسے ہو ریدہ بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے نظارے کھولو راج دائی نہیں سونا اے ہو جایا جاگ وچوں لاب دائی نہیں نوجوانو اللہ نے قرآن دیا شانہ بیان فرمایا اللہ نحن نزلنا ذکر و انا لہو لحافظون کدھر رب نے رشاہ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان اللہ نے فرمایا او رحمان جنہیں اپنے یار نو قرآن پڑھایا عرض کی دیا لقدوں پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد جو پڑھایا بنایا محمد نو قرآن پہلے پڑھایا میں تے تو اجے دنیا تے آئے نہیں دنیا بنی نہیں اللہ فرماندہ الرحمن علم القرآن خلق الانسان اللہ فرماندہ الرحمن جنہیں یارنوں اودوں قرآن پڑھایا جدوں انسان اجے بنایا ہی نہیں کون قرآن نو چینج کرے کون قرآن دی تحریف کرے کون قرآن مجید نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے قرآن نو کون تبدیل کر دیا کوشش کرے میری ملت دے نوجوانوں اسلام تے ایک او بھی دور آیا سی خلیفہ مامون الرشید نے آکھا کہ قرآن اے اللہ دا کلام نہیں اے مخلوق انہیں سارے علماء کٹھے کر لے مشائخ کٹھے کر لیتے اپنی تلوار اس طرح کر کے نیام میں جو باہر نکال کے انہیں آکھا دسو قرآن مخلوق ہے کہ کلام ہے سارے تلوار تو ڈر گئے سارے چپ کر گئے کئیاں نے آکھا ہاں جی تسی ٹھیک کہہ رہے ہو مختلف الفاظ بول کے جان چھڑا کے جا رہے ایک بابا اٹھ کے کھلوتا اس بابے دا نام سی حضرت امام احمد بن حنبل اٹھ کے نہ تے آپ نے بادشاہ دے سامنے آپ نے فرمایا نا اے رب دا کلام ہے مخلوق نہیں تو کہ مخلوق بعد چ پیدا ہوئی رب دا قرآن تے ازلی ہے آپ نے فرمایا اے کلام اللہ اے مخلوق نہیں خلق قرآن دا بہت بڑا فتنہ اسلام دے وچ گرامی قدر حضرات جدو بغداد چ پیدا ہو گیا نا ایک بابا پورے زمانے چ اڑیا تے او دا ناسی امام احمد بن حنبل آپ فرماتے ہیں جدو میں قیدی کر کے لے کے جا رہے نا تے رستے چ کہ میں ڈاکو ملیا تے میرے کاننے چ کہن لگا اڑیا رہی گل تے کہن لگا بابا اپنی گل تو پچھے نہ ہٹی قیامت دن آسا سارے تیرے پچھے جانا ہے یہ تو ہٹ گیا نا آج نبی دی ساری امت پھسل جائے گی کیونکہ وقت امام پھسل جائے نا امام ابو حنیفہ جا رہے تھے بارش ہو رہی تھے چکڑ بڑا ایک چھوٹا جا بچہ بھی آپ دے اگے جا رہا تھے آپ بچہ سمجھ کے فرماتے ہیں بیٹا ذرا پاؤں دبا کے رکھی کدھر پھسل نہ جاویں جب نکا جا بچہ مڑ کے کہندا ہے میں پھسل گیا خیر ہے نہ کلہ ہی پھسلنا ہے سونیا کدھر تو نہ پھسل جاویں ساری قوم پھسل جاوے گی کدھر تو نہ پھسل جاویں ساری قوم پھسل جاوے گی راہبر تے رہنما پھسل جاوان ساری قوم پھسل جاندی ہے او دا استقامت دے نال اپنے پاؤں تے کھڑا ہونا راہبر تے رہنما دا بڑا ضروری ہوندہ ہے ایک بابا اڑیا او دا ناس امام احمد بن حنبل بادشاہ نے آکھا کوڑے مارا گا فرمایا جدو مارے تے گنتی نہ کری اچھا بولو سبحان اللہ او جڑے بابے نے پھر حفاظت کی دیا نوجوان جڑے پہلے کوڑے مارن دا حکم دیتا گیا
خلیفہ معتصم باللہ نے امام احمد بن حنبل نو جڑے ویلے کوڑے مارن دا حکم دیتا جے آپ نو جڑیاں بیڑیاں پہنائیاں گئیاں او بیڑیاں دا وزن آپ دے جسم نالو بھی زیادہ سی پر بابا انہاں بیڑیاں نو کدیاں دے چکے لئی جاندا ہے کوڑے مارن والے نو حکم ہویا کوڑا مار انہیں پہلا کوڑا ماریا امام احمد بن حنبل دی آواز آئی فرمایا اللہ اکبر انہیں دوسرا کوڑا ماریا فرمایا سبحان اللہ انہیں تیسرا کوڑا ماریا فرمایا قرآن کلام اللہ نوجوانوں کوڑے ماری جاندے نے بابا نعرے لگائی جاندہ ہے انہیں کوڑے مارے امام احمد بن حنبل فرما دے میں انج لگیا جی میں میرا دماغی توازن بگڑ جائے گا میں پاگل ہو جاواں گا فرما دے فکرہ میں نویں لگ گئیاں کدھرے دماغ بگڑ جاوے نہ کدھرے قرآن دے کلام الہی ہوں تو مکر نہ جاواں فرما دے ماں کھوڑے کھا کھا بھی ہوش ہو گیا مینوں لگیا میں مر گیا فرما دے 3 دن دے بعد ہوش آئی حکیم نے جسم دا گوشت کٹیا مردہ گوشت کٹیا بابا جی جڑے ویلے ٹھیک ہو گئے نوجوانوں دوبارہ جیل چ ڈکیا گیا ایک بندہ آگے کہنے لگا نہیں مارا کھاندے ہو قرآن پیچھے نہیں مارا کھائی جاندے ہو کوئی انج دا جملہ بول دیو جان چھٹ جاوے اللہ دی بارگاہ دے مجرم بھی نہیں بنو گے فرمایا ایک باری جیل دی کھڑکی جو باہر بیخ انہیں کھڑکی جو باہر بیکھیا لکھاں لوگ قلم گواہت لے کے بیٹھے ہوئے نہیں فرمایا میں مکر گیا سارے مکر جانے نوجوانوں بابا کوڑے کھاندہ رہے آؤ پر مقام کی ملے جدو امام احمد بن حنبل دا وصال ہویا کسے خواب چوے کے پوچھے اب کی بنے آؤ فرمایا اللہ نے عرش دے نیچے کرسی بٹھا کے منو بٹھایا فرمایا فرشتے آؤ انہیں میرے قرآن لی بڑیاں مارا کھدیاں قیامت تک دیتے ہیرے تے جواہر نہ چھابر کر دے رہا ہوں پوچھے اب ملیا انعام کی ہے فرمایا اللہ نے فرمایا تیرے چہرے تے میری قرآن دی وجہ تو کوڑے وجہ نے آج میں تیرے سامنے اپنا چہرہ کر دینا ویکھی جا قرآن پڑھی فرمایا تم گرامی قادر بسم اللہ جی واہ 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 یہ اونا دی طرف اعلان ہے بھائی ایسے ایسے رسول اللہ دے عاشق بھی موجود ہیں وہ کہنے میں 50 لاکھ انعام دے دے مانگا جڑا ادھا سر اتار کے لے آوے یا زندہ گرفتار کر کے لے آوے ہون بولو سبحان اللہ میں آکھیا سی نا تقریر دے آغاز ہے کہ ساڑھا 6 سال دا بچہ بھی محافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی محافظ قرآن ہے اسی سارے محافظ قرآن پچھلیاں امتان دے نبی اپنی کتابہ دے حافظ ہوندے سن تھے نکے نکے بچے حافظ قرآن ہے نکے نکے بچے حافظ قرآن کون قرآن مٹاوے گا کون مٹا سکتا ہے وہ آپ ہی مٹ گئے جڑے قرآن تے صاحب قرآن مٹانے دی کوششاں کر دے رہے 15 صدیاں بدر گزر گئیاں آج بھی قرآن دی کو ایک آیت بھی مثل لے کے نہ سکیا گرامی قدر حضرات انشاءاللہ نماز جمعہ تو فوری بعد اسی تقدس قرآن ریلی اپنے جامعہ مدرسہ لسانیہ انوار القرآن تو لے کے اگو کی موڑ تک جامع گے اور اپنا احتجاج بھی ریکارڈ کراما گے تے قرآن مجید نال اپنی محبت دا ثبوت بھی دیواں گے جنہیں ریلی چ میرے نال جانا ہاتھ کھڑا کرے بولا سارے دی لوڑ نہیں او دی جنہیں واقعی جانا ہے جاؤ گے نا بھائی سارے قرآن مجید دی عظمت دی خاطر تو سارے نے انشاءاللہ نماز جمعہ تو فوراً بعد اسی مدرسہ لسانیہ انوار القرآن اپنے جامعہ تو اگو کی موڑ تک چلیں گے اللہ تعالیٰ سانو